إنك حميد
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى ألم يكن نطفة من مني يمنى سامعین محترم، اللہ سبحانہ و تعالیٰ کی حمد و ثنا کے بعد بے شمار انگن بے حد و احساس درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی پہ دعا کو ہم اللہ پاک سب کا آنا بیٹھنا طالب علم دا سنانا دعا سننا مالک اپنی بارگاہ کے اندر مقبول و منظور فرمائے جو سنیے سنائیے اللہ پاک اس کے سب عمل کی توفیق نصیب فرمائے آج کے عظیم الشان خطبہ جمعہ کے اندر میں تمہارے سامنے ایک ایسی حقیقت رکھنا چاہتا کہ جس حقیقت کا سامنا ہر انسان کرنے والا ہے، کوئی بھی دنیا کے اندر ایسا جاندار، کوئی ایسا زیرو، کوئی ایسا انسان نہیں جڑا اس حقیقت کو بن سکے کیونکہ اس حقیقت کا آئینہ اور اس حقیقت کا فیصلہ میں
اگر کوئی چاہے کہ میں اپنی دولت کے بل بوتے تھے یا اپنی طاقت کے بل بوتے تو اس حقیقت کو جان چھڑانا بچ جا، ایک گل جھوٹے سو رہا کوئی آگے میں بڑا نیک ہے کہ میں جان چھڑا گا، غلط بات انبیاء کو لے کے اتقیاء صحابہ اکرام اولیاء محدثین تابعین تبع تابعین محققین نیک بد امیر غریب فاسق فاجر یہودی کافر عیسائی کائنات کا ہر فرد و بشر اس حقیقت کا سامنا کرنے والا ہے، مگر دکھ دی گل ہے کہ اسی اس حقیقت نو بھول گئے تو کیا اندر پہ گئے حقیقت نو بھلا کے اسی اونا چیزاں تو وفا کی امید لا لئیے جنہ چیزاں کی کوئی نہ قدر و قیمت ہے اور نہ ہمیشہ رہتا ہے، وہ حقیقت کی وہ حقیقت موت دا پیغام اور قبر دا دروازہ، موت دا جان اور قبر دا ذائقہ، اے ہر کسی نے چکھنا ہے، ہر کسی نے قبر کے دروازے جو گزرنا ہے، ہر کسی نے موت دا جام پینا ہے، بڑی لذت لے کے دنیا کے جام مشروب کولڈ ڈرنک بڑی لذت لے کے پینا ہے، کدی اس جام کی بھی غور کریا کر جڑا تینوں اسرائیل نے پھیلایا اور بڑے بڑے دروازے جو گزرنے بڑے سادے شیان گزرنے اور دنیا تیرا استقبال کرتی بڑا پروٹوکول دیتا جاتا ہے، بڑا بن ٹھان کے گزر لینا، کدی اس دروازے کے بھی غور کریا کر جنوں قبر کا دروازہ کیا جاتا ہے، اودے پروٹوکول دا بھی سوچیا کر اللہ اللہ اور اے فیصلہ یہ بات میں کہاں نا پاوے نام مان کو مولوی صاحب کہن بے شک نام مان کو حاجی صاحب کہن نام مان سونیا یہ فیصلے رب رحمان دینے اور جنہ فیصلے کو چیلنج نہیں کر سکتا اللہ اللہ قرآن پاک سنیے ذرا اور اس حقیقت کو پہچانیے، اس حقیقت کو دیکھیے، اس حقیقت پر غور کیجئے، اس حقیقت کو بھلا نہ سنیا دنیا پیچھے لگ کے حقیقت نہ بھلایا کر آیا قرآن پاک سنیے ذرا اور اللہ رب العزت سے فیصلے پہ غور کیجئے، آواز دیے مولا فرماتے نے فرمایا کل نفس ذائقۃ الموت، کل نفس ذائقۃ الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل
يدخل الجنة فقد
تے پھر کیتے تیرے فیصلے کیتے جانے نے اور تو جنت جانے یا تو جہنم اندر جانا اے فیصلے رب رحمان نے کرنے نے تے دعا کر لئیے نا اے لاہوریوں میں دعا نال کیتا کرنا ایک دعا کر لئیے نا اور ساٹے پلے تے ہے کچھ نہیں ہو تے دعا کر لئیے رحمان بڑا مہربان ہے اللہ پاک دانو بغیر حساب تو جنت عطا کر دے وے اللہ گل سننا ذرا توجہ کرنا ذرا میں تینوں دسنا چاہنا ایک وقت ہونے والا اور نہ اس حقیقت کو اپنی اکھ نہ چرایا کر اور اس حقیقت کو اپنی جان نہ چھڑایا کر کیونکہ انہاں حقیقتاں تو جانا چھڑایا نہیں جاندیاں انہاں حقیقتاں تو جانا نہیں چھڑایا جاندیاں اس حقیقت دا سامنا تو امیر ہے تاں بھی کر رہی اور تو غریب ہے تاں بھی کر رہی اور تو مولوی ہے تاں بھی کر رہی اور تو خطیب ہے تاں بھی کر رہی اور تو گناہگار ہے تاں بھی کر رہی اور تو حاجی ہے تاں بھی کر رہی اور تو نمازی ہے تاں بھی کر رہی اور تو استاد ہے تاں بھی کر رہی اور تو شاگرد ہے تاں بھی کر رہی اور تو جائیداداں والا تاں بھی کر رہی اور تو مزدوریاں والا تاں بھی کر رہی اور موت دا پیالہ اور پی کے رہنا ہی اور قبر دے دروازے چو لگ کے رہنا ہی کدی یاد کریا کرنا کدی یاد کریا کرنا کدی کلیاں بے کے اور جویں حساب و کتاب کرتا ہوں میں نا اپنے کاروبار تے حساب کتاب کرتا ہوں میں نا اور کلیاں بے کے کاپی پینسل لے کے حساب کر لینا کدی تصور کی دنیا چتا کے اپنی قبر نو زیر چلے آیا کرنا اور اپنے اس بند کال کوٹھڑی نو زیر چلے آیا کرنا اور اتے کون وفا کرنے والا ہوئے گا اور اتے کون تیری جان چھڑان والا ہوئے گا اور کدی سوچ لیا کرتے کدی تیاریاں کر لیا کرنا کدی موت دے بارے سوچ کے تیاریاں کر لیا کر آئے لوگوں اے حقیقتوں بچنا پاؤ گے میں بھی نہیں بچنا تے تم بھی نہیں بچنا نہیں میری مائیں تے بہنے تو ہی نہیں ہو بچنا اور کوئی نہیں جے بچ سکتا کوئی نہیں جے بچ سکتا اللہ رب نے قرآن پاک جے فیصلے کر دیتے رہے آنا میں تینوں ایتے کہنا چاہنا اپنی موت نو یاد رکھیا کر اس ویلے قبر نو یاد کر لیا کر جدوں تیرا زنا کرن نو دل کرے تے موت دا سوچ لیا کرنا جدوں تیرا زنا کرن تے دل کرے تے قبر دی کال کوٹھڑی نو سوچ لیا کرنا جدوں شراباں پین لگے قبر یاد کر لیا کر اور جدوں شراباں پین لگے تے موت یاد کر لیا کرنا اور لوگوں جدوں جھوٹ بولوں تے دل کرے تے قبر تے موت یاد کر لیا کرونا اور جڑے ویلے ملاوٹاں کرن تے دل کرے تے قبر تے موت یاد کر لیا کرنا اللہ اللہ اور آج دنیا نو آپ دھوکے دینا پھرنا ہے دنیا نو دھوکے دے دینا تے اپنے آپ نو بڑا ہوشیار سمجھدا پھرنا ہے خدا دی قسم ہوشیار نہیں تو آپ دھوکے کھانے پیا اور تو آپ دھوکے کھانا پہ ہاتھ جوڑ کے کہوں گا جدوں کسے نو دھوکا دے لگے موت یاد کر لیا کر اور قبر یاد کر لیا کرنا اپنے ذہن اندر اور منظر دلا لیا کرنا اپنے ذہن اندر منظر دلا لیا کر خدا کی قسم اور میں کہوں گا شاید گورے تو گناہوں تو بچی جاوے شاید گورے تو ان غلطیاں تو بچی جاوے ذہن چلے آیا کرنا قبر مو ذہن چلے آیا کرنا موت مو ذہن چلے آیا کرنا اللہ لگا سننا
صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی عائشہ فرماتی نے فرمایا میں اپنے سر سے تعدی کوئی ایسی نماز نہیں دیکھی جدے وچ نبی پاک دعا نہ کر دے بول اللہم انی اعوذ بک من فتنۃ القبر اللہم انی اعوذ بک من فتنۃ القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنۃ المحیا والممات سیدہ کائنات فرماندیاں نے میں آقا دی کوئی نماز ایسی نہیں ہوئے کی جدے وچ نبی پاک قبر تو پناہ نہ منگدے ہو قبر دے بارے رب دی پناہ نہ طلب کرتے ہو یار تمہیں پڑھیا کرنا نماز پڑھیا کرنا اللہ دا کر سننا اور جڑے ویلے گناہگار بندے نو موت ہوندی ہے نا میں تیرے گناہگاراں تو شروع کرنا چاہوں اللہ پاک نے نقشہ کھینچیا ہے اللہ پاک نے نقشہ کھینچیا ہے اپنے قرآن پاک اندر بیان دے دیتے نے اور میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ جی کہہ رہے ہو صلی اللہ علیہ وسلم نبی پاک نے قرآن پاک نو اتاریا قرآن پاک نو اتاریا اللہ پاک نے فرمایا جڑے میرے گناہگار بندے جڑا خطاکار بندے یار ترلا للے نا رحمان دا ترلا للے سارے گناہگار اللہ پاک ساڈے گناہ معاف کر دے اللہ پاک ساڈیاں غلطیاں معاف فرما دے ہائے لوگوں گل سنیا جی یار قبر بڑی ڈاٹی جے موت دی حقیقت بڑی ڈاٹی جے میں تینوں لے کے آ رہا نا بڑی درد وال لے کے آ رہا توجہ رکھدا جاویں اپنے ذہن نو حاضر کر کے پویں اپنے دل و دماغ نو حاضر کر کے پویں اور جڑے ویلے گناہگار بندہ او دے تے موت ہوندی ہے اللہ پاک اپنے محبوب نو دس دینے پہ اسی او دے تے کیویں موت لے کے ہونے قرآن سننا فرمایا کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق فرمایا ہرگز نہیں جدوں پہنچ جائے گی ہنسلی تک اور کیا جائے گا کون ہے جڑا چار بھوک کرنے والا ہے اور کائنات کے لوگوں توجہ کریا جے کون ہے جڑا اینو بچان والا ہے آسمان تو آواز ہوندی ہے جدوں ایڈی روح ساڈا فرشتہ قبض کر دینا ایڈے جسم چوں کٹ دینا ایڈے پیروں چوں روح نکلدی لتاں چوں نکلدی ایڈے پیٹ چوں نکلدی ایڈے سینے چوں نکلدی ایتھے اٹک جائے گی اوے ایتھے اڑ جائے گی کائنات دے لوگوں ایتھے اڑ جائے گی جڑے ویلے تے روح اڑے گی نا آسمان تو آواز ہوتی ہے اور اگے تو دنیا کے زندہ ہوندا سے کھانگدا سے تے ڈاکٹراں دیاں لیناں لگ جاندیاں سن جدوں تو کھانگدا سے اور کوئی ادھروں آ جاندا سی اور اونوں بلا لو کوئی آندا سی اونوں بلا لو کوئی آندا سی فلاں ڈاکٹر نو لے آؤ کوئی آندا سی فلاں حکیم نو لے آؤ اور حکیماں دیاں لینا ڈاکٹراں دیاں لینا اور طبیباں دیاں لینا لگ جاندیاں سر اج اساں تیری تے روح اٹکا چھڈی ہے اوے اج بلانا اج جھاڑ پھوک والے بلانا اوے اج رب کہہ رہے نے میں نہیں آندا پیا اللہ پاک دے پے اوے اج بلانا میں ڈاکٹراں نو کون ہے جڑا تینوں ساڈے کولوں بچا لوے او کون ہے جڑا تینوں ساڈے کولوں بچا لوے او کون ہے جڑا تینوں ساڈے کولوں چھڑا لوے اللہ فرمایا وزم
صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے جدوں ایویں دا معاملہ بن دینا اور جدوں ایویں دا منظر بن جاندا ہے فرمایا جدوں پیاس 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 پانی پانی کردا ہے پاویں اے منہ دے اگے اور سات سمندر پانیاں دے رکھ دتے جان اے پھر بھی ایدیاں پیاساں نہ بجھ گیاں پھر بھی ایدیاں پیاساں نہ بجھ سکن گیاں اللہ اللہ فرمایا اے تڑپدا ہوئے گا پنڈلی نال پنڈلی رگڑدا ہوئے گا اور اپنی پنڈلی تے پنڈلی رکھ کے تڑپدا ہوئے گا دنیا والے تیار ہون گے اور یہ سارے وفادار ہون گے ایدیاں دولتاں بھی ہون گیاں نا مان کری اس اولاد تے نا مان کری نا مان کری اس دولت تے مان نہ کری دولتاں نہ بچیا نہیں جاندا اور کائنات دے لوگوں پاویں لندن ٹر جاؤ پاویں جتھے مرضی جا کے علاج کرن دا پھر بچیا نہیں جاندا جدوں تک بچان والا نہ بچاوے بچیا نہیں جا سکدا اللہ اللہ گل سننا ذرا توجہ رکھنا یار غور کرنا رب رحمان کی فرماندے لگا فرمایا الا ربک یوم اذن الساعۃ فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى پھر ویلے اے اپنیاں ہڈیاں رگڑدا ہوئے گا اور ایک تڑپدا ہوئے گا پانی پانی کرتا ہوئے گا اے جناب کتے کوئی کتے اپنی ہڈی مارن دی کوشش کرے گا بچ نہیں سکے گی اللہ اللہ گل سنیا دے ذرا تے میں پوچھیا اسی پوچھنا چاہنے عرشاں والے ربا ایڈا جرم کی ہے ایڈا قصور کی ہے اپنے میں کیڑا گناہ کیتا ہے کیڑا سا جرم کیتا ہے جدی نو سزا ملتی ہے کیڑا سا قصور کیتا ہے جدی نو سزا ملتی ہے بھئی ہائے دے تو بھی پھڑیا جائے گا اے میں بھی پھڑیا جاواں گا کیونکہ اسی کمزور ہی پڑھیا نہ ہوریا کیونکہ اسی گنہگار ہی پڑھیا کیونکہ سارے پلے کچھ نہیں ہو کل سننا اللہ پاک کی آئے تو کسے سکولے جاوے نا اسے سکولے میں جاواں گا کو میرا دوست ٹیچر ہوئے میں ہوتی کلاس روم میں جاواں سارے بچے اج بیٹھ کے پڑھتے ہونا تے کوئی بچہ ایک بچہ جنہوں مرغا بنایا ہویا اور اس دا دیتی ہے مثال دے کے تینوں سمجھانا چاہنا اور اس دا دیتی ہے ٹیچر نے اور استاد نے انہوں سزا دیتی ہے اور وہ مرغا بنایا میں پوچھیا کی گل ہے سارے بچے اتنے جناب پرسکون پڑھتے نے پہ ایسے بیچارے دا کی قصور ہے جنہوں تو مرغا بنا دیتا ہے جنہوں تو سا مرغا بنا دیتا ہے اور کہنے کے کائی جی کاری آپ سب جی کرنے میں ایدہ جرم میں اپل تے ہوندہ نہیں کہ آوے تے لیٹ ہوندہ ہے کہ لیٹ آوے تے کپڑے یونیفارم گندہ پا کے ہوندہ ہے کہ یونیفارم پاوے تے پھر برش کر کے نہیں ہوندہ کہ برش کرے تے منہ دھو کے نہیں ہوندہ کہ منہ دھو آوے تے پھر انہوں لیسن یاد نہیں ہوندہ پھر انہوں سبق یاد نہیں ہوندہ تے میں بھی ہوتے آگا لگے تُسا سزائے انہوں ٹھیک دیتی ہے اور پھر تُسا انہوں سزا ٹھیک دیتی ہے اللہ اللہ آسامی پوچھیا میرے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم سوال کیتا کہ اللہ پاک کو اللہ جی ایدہ جرم کی ہے ایدہ کرم کی ہے اور ایک کیڑا کرمنل بن گیا جنہوں ایڈیاں سب سزاؤں دیتیاں جا رہی ہیں جنہوں جناب والا اتھوں تک کہہ دیتا گیا بلا لینا جنہوں بلا نہیں بلا لے اور جنہے ڈاکٹر نو بلا نہیں بلا لے جنہے طبیب نو بلا نہیں بلا لے اللہ جی تو سانو چہرہ نہیں کر چلیا بیچارے دا قصور کی ہے تے آسو
کی فرمایا اور لوگوں فرمایا فلا صدق ولا صلی ولکن کذب وتولی سورۃ القیامہ اور 29واں سے پارا ہی اس سورت میں جا کے اس مقام تے آویں تے خدا دی قسم تیرے رونگٹے کھڑے ہو جان گے میرے رب نے کیویں کھول کے بیان کر دیتا ہے فرمایا دا جرم ہے ایدا قصور ہے وے ایدا قصور ہے وے اے جدوں بولدا سی جھوٹ بولدا سی اے جدوں بولدا سی جھوٹ بولدا سی تے نارے نماز نہیں سی پڑھدا اے میرے گھر وچ نہیں سی ہوندا آ کے نماز نہیں سی پڑھدا فرمایا جدا لوکاں اقداماں دتیاں نے میں تیرے کولوں پوچھنا چاہنا اوے میں تیرے کولوں سوال کرنے جانا اور تیرا دوست تینوں مس کال کرے نا تے بچہ جانا رسید پورے چوک تے لگا جانا اور تیرا دوست تینوں مس کال دے تے تو فورن کال کرنے واپس اللہ نالوں پوچھ لے کی گل ہے یار تو کڈا بد نصیب ہے یار تو کڈا قسمت دا ماریا ہویا ہے جننے آئے ہو کیڑا بندہ جنے گھر دے کول مسجد نہیں میرا مالک ایک دن وچ 5 کالاں تینوں کردا ہے 5 کالاں کردا ہے ہفتے چ میرا مالک تینوں 35 کالاں کردا ہے اور 15 دناں چ تینوں 70 کالاں کردا ہے میرا مالک مہینے چ تینوں 140 کالاں کردا ہے تو رب دی ایک کال بھی نہیں سندا اور تو رب دی ایک کال تے بھی مسجد چ ہونا پسند نہیں کردا یار تیرا فون کرے تے تو سب کچھ چھڑ دے میرا مالک تینوں کال بھی کرے اوے مس کال بھی کرے تے تو دی مس کال تے لگا جاوے میرا رحمان تینوں کالا کرے تے تو پھر بھی نہیں ہوندا اور تو بڑے بد نصیب ہے یار بڑے بد نصیب ہے ہائے میں تے کہاں گا اور تو ہر کام ٹائم تے کرنا ہر کام وقت تے کرنا اپنے جناب شوگر دی دوائی وقت تے لینا اپنا چیک اپ ٹائم تے کرنا انسولین ٹائم تے لانا سارے کام وقت تے کرنا کمریا تیرے نماز وقت تے پڑھنی یاد نہیں ہو آتے نماز وقت تے پڑھنی یاد کیوں نہیں دسنا میں تیرے کولوں پوچھنا چاہنا آج تینوں فون آوے تینوں کو فون آوے تے تیرے کولوں پوچھے اور یار کتے میں اپنی فیملی چ بیٹھ کے آنے میں تے فلاں جگہ جھوٹ مار دینا گپ چڑھ دینا کتے میں فلاں چ بیٹھ کے اپنی ویلیو بتان واسطے لمبیاں چھڑ دینا ہوائیاں اڑا دینا دس کنوں راضی کرنا چاہنا اور لوکاں دیاں خوشیاں حاصل کرنا چاہنا اور لوکاں نوں جھوٹ مار کے راضی کرنا چاہنا خدا تمائی کبھی رحمان نو راضی کر لینا کبھی میرے مالک نو راضی کرنا خدا دی قسم بیڑے پار ہو جان گے اللہ پاک تینوں موت کی سختی تو بچا لے گا اللہ پاک تینوں موت کی سختیوں تو بچا لے گا اگے سن ذرا فرمایا ثم ذهب الى اهله يتمتع فرمایا تو اپنی کریمنل کلام جرم جڑے تے عائد ہو چکے سن اللہ او دس دینے پے اللہ پاک او دس دینے پے فرمایا اپنی فیملی نوں تے ٹائم دیندا سی پر میرے دربار تے آ کے مینوں ٹائم نہیں سی دیندا نہ میرے قرآن نوں وقت دیندا سی نہ میری نماز نوں ٹائم دیندا سی نہ میرے ذکر نوں ٹائم دیندا سی اج میں نو سزاواں دے دتیاں نے فرمایا ثم اولا لک فاولا اولا لک فاولا ثم اولا لک فاولا فرمایا نہیں بچ سکے گا اور نہیں بچ سکے گا پھر فرمایا ثم اولا لک فاولا اور پھر بھی نہیں بچ سکے گا ہلاکتی اور تباہی تیرے واسطے بربادی تیرے واسطے یار بچ جاؤ اور بچ جاؤ بچ جاؤ بچ جاؤ اور لوگوں مؤذن دن وچ 5 ٹائم تینوں آواز ماردا
پاک نے قبر دیا گلاں شروع کر دیتیاں نبی پاک قبر دیا گلاں کرتے رہے خدا دی قسم لوکو اور میں سنیا تے میرے رونگٹے کھڑے ہو گئے اے او ہستیاں سن اور جنہ تے رب والوں جنت دے سرٹیفکیٹ آ چکے سن اللہ حضرت اسماء فرماندیاں نے فرمایا حضرت اسماء فرماندیاں نے مسجد نبوی جو ایک ہجریاں بلند ہوئیاں جی میں چھوٹے چھوٹے بچے ہجریاں لے کے حقے لے کے رو دے رہے ایویں صحابہ کرام رویا کرتے سن قبر دی گل سن کے موت دی گل سن کے یار تینوں کیوں نہیں رون ہوندا اور تینوں کیوں نہیں قبر تو ڈر ہوندا یار تو کیوں بھول گیا موت نو یار اج خدا دی قسم اینی سردی پیندی ہے بھئی اللہ دی قسم کمرے چ بیٹھے کمرے چ بیٹھا نہیں ہو جاندا کتے ہیٹر دا بندوبست کرنے او ہیٹر نہ ہوئے گیس نہ ہوئے تے کھولے لے ہونے مینوں ٹھنڈ نہ لگے اور مینوں سردی نہ لگے یار اس کال کوٹھڑی دی سردی دا بھی تے بندوبست کرنا اور کتے کوئی کوئلہ کوئی ہیٹر نہیں ہونا اور وہ بھی غور کریا کرنا یار دنیا سے بندوبست کرنا ہوتا بھی بندوبست کر لے لو اللہ میں یاد آیا میرے پیغمبر دا دورہ دماغ حضرت عثمان رضی اللہ تعالی کیا جو رضی اللہ تعالی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جناب عثمان ایک دن قبرستان تے قبر تے بیٹھ کے میرا عثمان روندا پیا اکھاں جو سنی اے او عثمان اے او عثمان جدی جنت دے اعلان ایک بار نہیں کئی بار ہو چکے تے عثمان قبر تے بیٹھ کے روندا پیا عثمان قبر تے بیٹھ کے سبحان پیا اللہ کسی نے پوچھا پیاریا کی گل ہے کیوں روندے ہو پے پیارے عثمان آتے نے میں اپنے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے آقا دی زبان نبوت جو سنے ہیں آقا فرماتے ہو کائنات دے لوگوں اور دنیا والیوں قبر دی فکر کریا کرو قبر دی فکر کریا کرو کیونکہ ساریاں کاٹیاں جو اوکھی کاٹی قبر دی ہے جڑا ایدے چو لگ گیا وہ اگے بھی لگ گیا جڑا ایتھے پڑیا گیا وہ اگے بھی پڑیا گیا آئے آئے وہ اگے بھی پڑیا گیا گل سنی نہ یار گل سنی نہ مال کری یہ دولات تے وفا دی امید رکھ لینا اے بھی تو دنیا تو ٹر جائے تے اولاد نہیں آندی اور ایسا اپنے باپ نو نہیں جان دینا بلکہ اولاد بھی آندی جلدی کرو لیٹ ہو رہی ہے ابا جی بھی کہنا بھول جاندے نے میت نو جلدی قبر چ لے جاؤ نا اے دیکھ بدبواں دے ہلے نہ آن لگ جان اس اولاد تے ایمان نہ کر اس جائیداد تے ایمان نہ کر اس دولت تے عہدے تے طاقت تے ایمان نہ کرنا نہ مان کریا کر اللہ لو سیال کوڑ دا واقعہ لو سیال کوڑ دا واقعہ مولوی صاحب دی زبان تو سنیا میں اللہ مولوی جی بیان کرتے رہے آتے میں ایک جگہ تے خطیب سن اوتے نماز پڑھاندا سا نالے جمعہ پڑھاندا سا میرا نمازی سی ایک بڑا خربہ پتی عربہ پتی بڑی رب نے دولت عطا کی تھی آویگنا میں تینوں اولاد دی گل سنان لگا اللہ مضمون بڑا لمبے میں وقت دی اجازت نہیں دے رہا سبحان اللہ گل سنیا نے ذرا اے مولوی علی بیان کرتے نے آتے نے او بندہ بیمار ہو گیا او بندہ بیمار ہو گیا دل دا ٹیک ہویا اس بندے نو اے حساب لا لو سیال کوٹ تو ہیلی کاپٹر تے لے کے آئے لاہور اندر وہ دی امیری دا اندازہ کوئی پھیلا لیا ہونے اللہ پرال جڑے ویلے انہوں سیال کوٹ تو چکیا گیا انہوں سیال کوٹ تو لیم اور لوگ نہیں پہنچے تے رستے چے موت دا پیغام آ گیا اولاداں بھی رہ
واپس لے کے گئے جاندے وصیت کر کے گیا اور جڑے مولوی صاحب مسجد تے جمعہ پڑھاندے نے نا انہاں نوں آکھیا جے میرا جنازہ بھی آپ پڑھو جدوں مینوں نہلایا غسل کیتا غسل کرایا تے او کول کھڑے اور غسل مینوں آپ کران نیک نے مولوی صاحب نیک نے چلو پڑے انہاں دے ہاتھ لگ جان تے میری پتھر ہو جائے اللہ اللہ کو مولوی صاحب آندے نے جڑے ویلے میں گیا نا اور غسل دین واسطے غسل دین لگا میں مولا دی گل تینوں دسنی چاہنا اور جڑے میرے غسل دین لگا آتے نے انہیں ایک سویٹر پایا ہویا سی جدی تقریباً 80,000 روپیہ قیمت سی جدی انگلینڈ کا کوئی برانڈ سی ہم مہنگے برانڈ یوز کرنے والے گل سن سن یار اللہ انگلینڈ کا عام کسی شاپنگ مال تو لب دے ہی نہیں اور کسی مال تو نہیں ہے اسلام آباد تو یا تیرے لاہور چو یا بالوں کی تو بڑے مالا کو لب دے اللہ نے بڑا مہنگے برانڈ کا سویٹر پایا مولوی صاحب آندے نے آیا دے تو بیٹے سر ایک بیٹے نو بلایا میں کیا بچیا اس سویٹر میں تینوں لا دینا وا تیرے باپ دی تیرے کو نشانی رہ جائے گی تیرے باپا دی تیرے کو نشانی رہ جائے گی اللہ اللہ مولوی صاحب آندے نے اگو منڈا کی آندا بیٹا کی آندا آدھا مولوی جی تھوڑا دماغ دے ٹھیک ہے ولا کبھی مردیاں دی لکھاں چیزاں نہیں کدی کسے پائیاں نے اوئے تیرا کچھ دیر پہلے باپ سی تیرا کچھ دیر پہلے باپ سی اور اسے باپ نو مردہ کہندے پیا اسے باپ نو میت کہندے پیا اسے باپ نو مردہ کہہ رہی ہے مولوی صاحب آتے نے میری آنکھاں ڈول پیا میں کیا ہے اور بے وفاوا تیرے باپ نے تیرے لئی کی نہیں کیتا اور پراٹو بار تیری کھڑی ہے پروٹوکول تیرا نال کرائے اور کمرے ایمان دے پیٹ تو لے کے آئے آج اپنے باپ نے مردہ کہہ دیتا ہی اللہ نام دے نے مینوں پرین دی پرواہ تے کوئی نہیں سی میں انہوں پھاڑیا تے لا دیتا اور سوف دی باری آئی دوسرے بیٹے نو میں ملایا اوری گوری کڑا سی میں انہوں یا کیا میں کیا یا کپڑے نے تیرے باپ دے اوے تیرے باپ دے کپڑے نے میں ٹھیک کر کے لا دینا نہ کوئی انہوں تکلیف ہوئے گی چلو اور کچھ نہیں تے نشانی ہوئی کول رکھ لے تے وہ بھی کہہ لگا مولوی جی مینوں لوڑ کوئی نہیں اے مردہ ہو گیا ہے اوے مردہ ہو گیا اے اولاد جنوں کبھی تگلے کر کے منگ لے اے ہوئی اولاد تیرے ساتھ بند تے اولاداں بند تیرے ساتھ بند تے عزتاں بند تیرے ساتھ بند تے ساری دولتاں دے دروازے بند اور تیرے ساتھ بند تے دنیا بے وفا ہو جاندی ہے اے بھی آندا ہے مردہ ہے مولوی صاحب آندے نے میرا رون ہی نہ مکے میں روئی جاواں میں آکھاں کی کرنے نو دولتاں دا کی کرنے نو اولاداں دا جڑی پتہ نہیں وفا کرے کہ نہ کرے کائنات دے لوگ وفا دی امید نہ رکھیا کرو اس واسطے قبر دی تیاری کرنا موت دی تیاری کرنا میں تینوں دساں جڑا بندہ نیک ہوندا ہے نا نیک بندے نو اللہ پاک کی مقام دے دے پھر تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم یہ آقا فرماتے نے جڑا بندہ نیک ہوندا ہے نا نیک بندے دے جدوں موت ہوندی ہے رشتہ بڑے پیار نال دی روح قبر کر کے لے جاندا ہے روح قبر کر لے جاندی ہے جڑے ویلے انہوں دے گھر والے اٹھا لیندے نے اٹھا کے قبرستان والے جاندے نے انہوں لے کے جا رہے ہوندے نے تے او آندا اوئے جلدی کرو اور جلدی کرو میری نماز لیٹ ہوندی ہے پئی میں نماز پڑھنا جانا وا اے اپنے آپ تے آندا رہنا سنائی کسے نوں نہیں دیندا اینو جناب قبر چ اتاریا جاندا ہے اوئے اونوں قبر چ قبر چ اتاریا جاندا ہے قبر چ
जाता है, दफना दिता जाता है। लोग टुर जाते ने, लोग टुर जाते ने, औलाद टुर गई और रिश्तेदार टुर गए, यार साथी कसम खान वाले वफा करांगे और छड़ के टुर जाते ने। अल्लाह लगे मेरे दफना दिता गया ओए उधरों बड़े रोशन चेहरे हमारे फरिश्ते आ जाते ने, आगे नु उठाते ने, फिर आंदा और मेरी मैनू इंज लगदा जिवें इंज सूरज गरूब हो रहा है। ये आंदा मैं नमाज पढ़नी जाना, मैं नमाज पढ़नी जाना वा। अल्लाह ने सवाल कीते जाते ने, इहदा सवाल जवाब दा मामला शुरू कीता जाता है। इहनू पुछया जाता है मन रब्बुका मन दीनुका, इहनू पुछया जाता है तेरा नबी कौन है, ये सब जवाब देता जाता है मेरा रब अल्लाह है, मेरा दीन इस्लाम है, ऐ मेरे पीर ने, मेरे आका मोहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। ये जवाब देता है ना ते आसमान तो अल्लाह फरिश्तियां नू भेज देने, फरिश्तियां नू भेजा जांदा है, जाओ ना इनू ले जाओ ना, जन्नती लिबास भेजा जांदा है, इनू लिबास घुमा दे, लिबास घुमा दिता जांदा है। अल्लाह दी जन्नत वाल ओए दे बाग एदी कब्र वाल जन्नत दे बाग बना दिते जांदे ने, जन्नतियां खिड़कियां खोल दित्तियां जांदियां ने। एक जनाब फरिश्ते फरिश्ते हुण इस बंदे नाल मुहब्बत प्यार दियां गल्लां करदे ने, क्योंकि ये बंदा कामयाब हो गया है। इहदे नाल गल्लां की करदे ने ओए इहनू आंदे हुण लाहौरिया नौजवानो मैं तुहानू पैगाम देण लगा, ओए मोबाइल नू वक्त देण वालिया, ओए अपने कारोबार नू टाइम देण वालिया, और दुनिया दी हर शै नू टाइम देण वालिया, सिर्फ एक नमाज कुरान ते जिक्र नू टाइम नहीं देंदा, क्योंकि तू ते मसरूफ ही बनया। मैं तेनू दसां ओए इहदे नाल फरिश्ते गल्लां करदे ने, रोंदे ने यार तेनू कित्थों पता लग्या, और तेनू कित्थों पता लग्या तेरा रब अल्लाह, और तेनू कित्थों पता लग्या तेरा दीन इस्लाम है, और तेनू कित्थों पता लग्या तेरे आका मुहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। अगम बोल के आंदा आता फरिश्तियों पुछन वालियो मैनू रब दे कुरान किताब तो पता लगा है, मैनू कुरान पाक जो पता लगा है, क्योंकि मैं रब दा कुरान पढ़दा सा, मैं रब दा कुरान पढ़िया करदा सा। पढ़ना यार पढ़ना कुरान पढ़ना, हर जुमे तेनू कह के जाना यार कुरान पढ़िया करना, कुरान पढ़िया कर, बच जाएगा ओए बच जाएगा कब्र दियां सख्तियां तो, और बच जाएगा रब दी अदालत च सख्तियां तो बच जाएगा। अल्लाह दा अगली गल सुनना ओने आंदा फरिश्तियों मेरी एक खास है ओही पूरी कर दियो, ओही पूरी कर दियो। ते फरिश्ते आंदे ने ओ केड़ी खास है, ओ केड़ी खास जेड़ी तू करनी चाहंदे, आंदा मेरी इस गल नू मेरे पिछलियां तक पहुंचा दियो, मैनू मेरे रब ने कामयाब कर छड्डिया। कमाल है यार, मैं रहमान दी मोहब्बत तो सदके जावा, मैं ओदे प्यार तो कुर्बान जावा। रब ने कितना सोना प्रोटोकॉल दे दिता है, मेरे मालिक ने कितना सोना प्रोटोकॉल दे छड्डिया है। ए आंदा फरिश्तियों फरिश्तियों मेरी खास नू पहुंचाओ ना, मेरे मां बाप नू पहुंचाओ ना, मेरे बच्चियां नू पहुंचाओ ना, मेरे दोस्तां नू पहुंचाओ ना, मेरे रिश्तेदारां नू पहुंचाओ ना, कि मैनू रब ने कामयाब कर छड्डिया है, मैनू मेरे रब ने कामयाब कर दिता है। फरिश्ते आंदे ना ना सानू इस गल दी इजाजत कोई नहीं, इस गल दी इजाजत कोई नहीं। ते आसमान तो आवाज आउंदी है, फरमाया मेरे फरिश्तियों एदा बिस्तर लाओ ना, ते आम बिस्तर ना लाया दे, फरमाया जन्नत जो जन्नती बिस्तर ले जाओ ओ बिछा दियो ना, एनू सुला दियो, थपकियां दे दे के एनू सुला दियो। एक कबर दी पहली रात लोगों पहली शाम नेक बंदे नू प्रोटोकॉल मिलदा पिया, नेक बंदे नाल सलूक मुहब्बतां वाला
پہلی رات دی دلہن ہوندی ہے نا او سو جائے اوے او سو جائے تے انہوں کوئی جگاتا نہیں اوے انہوں کوئی ہلاتا نہیں سارے آتے انہوں آواز نہ دے آجے ایتے کمرے کو رولا نہ پایا دے آرام کر دیئے بھئی جرا بندہ نیک ہوندا ہے اللہ پاک کہندے نے اوے ایتے کو شور نہ کرے آجے ایتے کو رولا نہ پایا دے انہوں پیار نہ سلا دیو انہوں پیار نہ سلا دیو لوگوں سلا دیتا جاندے سلا دیتا جاندے لباس بھی جنتی بستر بھی جنتی انج کہلانا انج ستائی رب دی جنت وچے انج کہلانا ستائی رب دے مہمان خانے وچے انج کہلانا رب دا میزبان تے رب دا مہمان اللہ تے جام نے پہلی رات دی دلہن جدوں ستی ہوئے انہوں جگانا کوئی نہیں صرف ہوتا ایک پیارا جگانا ہے جڑا دا خامن ہوندا ہے کوئی جگا سکدے اے وی اللہ پاک آندے انہوں سلا دیو انہوں کوئی نہ جگاوے انہوں جدوں جگاواں گا میرا پیارا رحمان انہوں آپ جگاواں گا جدوں انہوں جگاواں گا مینوں آپ جگاواں گا میں تے تو تک پڑھیا ہے میں تے ہوئے نمازیو مبارک ہوئے توانو اور قرآن پڑھنے والیو مبارک ہوئے توانو اور قرآن پڑھان والیو مبارک ہوئے توانو اور دین دی خدمت کرنے والیو اور دین واسطے نشر و اشاعت کا انتظام کرنے والیو اور میرے پیغامان وگے پہنچان دی کوشش کرنے والیو کوئی انویسٹ کر دے کوئی محنت کر دے کوئی محبت کر دے کوئی دعا دیتا مبارک لے جو میں اپنی آخری گل کرنا چاہنا تے اپنی بات کو مکھانی چاہنا اور کائنات دے لوگوں یہ سارا کوئی پروٹوکول ملتا پیانان تیرے دنیا کے سفر کر کے زندگی گزار دے میں اور تیرے دنیا کے رب دی عبادت کر کے زندگی گزار دے میں اور انہوں پروٹوکول ملتا پیان تیرے دنیا کے تھوڑے مال کے سفر کر کے صدمے برداشت کر کے غربتوں کٹ کے قرآن پڑھ کے پڑھا کے سفر کر کے زندگی گزار دے رہے انہوں پروٹوکول ملتا پیان کیونکہ میرے رحمان دعوت ہے میں کسی بھی محنت ضائع نہیں کرتا ایک آخری گل کرنی چاہنا قبر دی گل کرنی چاہنا ویکھنا اللہ پاک کتنا مقام دے دے قبر دی اللہ گل سنیا دے ذرا دمشق دا واقعہ شیخ عبدالرحمن الجفار رحمت اللہ علیہ بہت بڑے عالم ہوئے نے دمشق دے بہت بڑے عالم ہوئے نے اللہ ایک وقت ہو سی اے عبدالرحمن الجفار رحمت اللہ علیہ کدی وقت ہو سی کائنات دے لوگوں کدی ویلا سی قبرستان دے اندر قبراں کٹدے سن لوکاں کولوں مزدوریاں لے کے قبر کڈیا کرتے سن محنت مزدوریاں عمر بڑی 40 45 50 سال عمر ہو چکی تھی اللہ لیکن آپ بیان کرتے ہیں آپ بیان کرتے ہیں آپ دینا میں قبرستان اندر سا ایک بی بی آئی تے آ کے آندی ہے ایک قبر کٹن والے ایک قبر ہی کٹ دے ایک قبر کٹ دینا اے آندے نے میں قبر کھوتی تھوڑا جا وقت گزریا ایک جنازہ آ گیا جنازہ آیا کسے بچے دا سی 15 16 سال دی عمر طالب علم سی کوئی اودا جنازہ سی تھوڑے جے لوگ سن نال کیونکہ غریباں دے جنازے جے تھوڑے ہی ہوندے نے اے رسم دنیا نا دنیا دولت دے متھے لگ دیئے مال دے متھے لگ دیئے ہائے سر کے جوان تھوڑے جے لوگ جنازے دے نال اے جناب والا جنازہ پڑھیا گیا اے مدن دفنان دا انتظام کیتا گیا اے دی میت نو اٹھا کے قبر دے کول لے آتا گیا اور جڑے ویلے قبر دے قریب لے آئے اے عبدالرحمن الجفال اے پڑھتا ہے قبر سے اترے آئے کیونکہ تے دفنان دا انتظام کرتا سی قبر سے اترے آنے کہتے آؤ لوگوں میت
بی پھر آئی آکے اندھی قبر کڑنا ایک اور قبر کڑنا آنا میں قبر کڑی جنازہ آیا جنازہ ایک نوجوان دا سی آنا میت نو قبر تے رکھیا گیا میں قبر دی لاحق دے اندر کھڑا سا آنا اسی طرح قبر کھلی تے ہوئی دو بندے آئے دے روشن چہریاں والے بڑا پیارا جہا منظر پاک نظر آ رہا ہے انہوں بھی نال لیا سواری تے بٹھایا تے لے کے چلے گئے میں بڑا حیران ہویا میں اس بی بی نو لبنا شروع کر دیتا میں پہچانتے صحیح کیڑا ایسا عمل کرتے سو کیڑا ایسا عمل کرتے سو جس وجہ تو رب نے مقام دیتا ہے کہ دنیا والیاں نو بھی وکھا دیتا ہے کہ میں انہاں دے استقبال ایویں کرنا انہاں دے استقبال ایویں کرنا آدھا میں بی بی نو لبنا شروع کیتا بی بی تک پہنچ گیا میں کیا نہیں میری کہنا مینوں ایک تے دسنا ہے کون سانی ایک دن تو پہلا بھی آئی سے آج بھی آئی ہے تے بی بی نے کی کر نکلیا بی بی آندی میرے کو پوچھ میں بڑی تکلیف ہے میں صبر بھی بڑا کیتا ہویا کہنے لگا میں پوچھا بی بی دس دے صحیح کون سانی تے بی بی آندی ہے نا کہ دوے میرے پتر سن ایک بڑا بیٹا جڑا آج موت ہویا ہے تے جڑا پہلو فوت ہویا سی میرا چھوٹا بچہ سی اللہ اللہ آندا ہے عبد الرحمن الجفال آندا میں پوچھا بی بی ہاتھ جوڑ کے تیرے کو پوچھنا چاہنا مینوں دس تے صحیح ہے عمل کیڑا کرتے سانی انہاں تے میں بڑے مقام ویکھے نہیں انہاں دا میں بڑا پروٹوکول ویکھے انہاں دا میں بڑا استقبال ویکھے آئی مینوں دس تے صحیح نا تے بی بی آندی عمل کی کرنا ہے نا میرے پتراں نے کی عمل کرنا ہے انہیں کیا گیا میرا چھوٹا بیٹا سی نا او مسجد مدرسے جا کے دین دا علم حاصل کرتا سی او قرآن پڑھتا سی کٹیاں چھپاندے بیٹھ کے او قرآن پڑھتا سی اللہ لاتے جڑا بڑا سی تیرا بڑا میرا پتر سی او مزدوریاں کرتا سی او مزدوریاں کر کے پیسے لیا کے میرے اس پتر تے خرچ کرتا سی او تے خرچ کرن دی وجہ تو لوگ کائنات دے لوگ اے عبد الرحمن الجفال رحمت اللہ علیہ بیان کرتے ہیں آتے ایک قرآن پڑھتا سی ایک حدیث پڑھتا سی تے دوجا سبحان اللہ نہیں جاواں گا دوجا تے خرچ کرتا سی او کے پڑھن دی وجہ تو او دے خرچ کرن دی وجہ تو اللہ پاک نے او نبوہ دی قبر نو جنت دے باغ بنا چھڈیا ہے اس عمل دی وجہ تو ایک قرآن پڑھتا ہے مبارک لے جاؤ جڑے اپنے بچیاں نو قرآن پڑھاندے ہو یار ایک لمبی طویل لسٹ ہے جنہیں مولوی نے شاید ہی کو مولوی ایسا ہوئے جڑا پیچھو سرمایہ دار ہوئے خدا دی قسم ماپیاں نے اوکے ویلے کٹ کے ماپیاں نے اوکے ویلے کٹ کے پتر پڑھا کے اور تینوں پیش کیتے تینوں قرآن سنان واسطے آئے میں رات سفر چے آ رہا سو میری اچھی کھان نکل گئی میرے اپنا باپ یاد آ گیا اور کائنات دے لوگوں کیا میرے نال مدرسیاں سے چرنا میں تینوں ایسے بچے بخاواں جنہاں دے کرا کے میں ویکھیا جنہاں دے کرا میں کھان نو کچھ نہیں ہوندا انہاں اپنے پتراں نو مدرسیاں سے پایا ہوندا ہے انہاں اپنے بچیاں نو حدیث پڑھاؤن واسطے وقف کیتا ہوندا ہے انہاں قرآن نہیں وقف کیتا ہوندا اور نہ گھبرایا کرو جڑے اپنے پتراں نو پڑھاندے ہو دین پڑھاندے ہو میرا ایمان ہے ماپیو تسی انہاں تے خرچ کردے ہو ایک وقت وہ آئے گا دنیا تو جائے گا رب تیری قبر نو جنت دے باغاں چوں باغ بنا دے گا
بندہ چاہنا ہے اولاد نو پڑھا اور دین دا علم پڑھا انہاں تے انویسٹ کر انہاں کے خرچ کر دنیا دی ڈگری تے انویسٹ کرنا ہے نا قرآن دی ڈگری تے انویسٹ کر خدا دی قسم ہے رب کے استقبال کا انتظام کرے گا اللہ کو دعا ہے اللہ جو سنے سنایا سانو ہر ٹائم ہر گناہ ہر نیکی تے ہر لمحے تے موت قبر ذہن چ رکھن دی یاد رکھن دی اللہ توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین